مفہوم عرض کرنے کی توفیق عطا فرمائے، اور اللہ تبارک و تعالی اج دے اس بابرکت جمعۃ المبارک دی برکت نال، اس دے توسل نال پورے عالم اسلام دی خیر فرمائے، اور جمعۃ المبارک دی برکت نال سب دیاں پریشانیاں دور فرما کے مشکلات آسان فرمائے۔ دوستو اور بزرگوں، اللہ نے قرآن پاک کے اندر بیان فرمایا، قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین۔ اعلان فرما دیجئے کہ نماز اور میری قربانیاں، زندگی اور موت سب اللہ کے لیے ہے، اور اس ضمن کے اندر اس دا مصداق جناب ابراہیم علیہ الصلاۃ والسلام علی نبینا، آپ دی ذات ہے کہ جناب ابراہیم علیہ الصلاۃ والسلام نے اپنے مال دی قربانی بھی پیش فرمائی، اپنی جان دی قربانی بھی پیش فرمائی، اور اپنی اولاد دی قربانی بھی پیش فرمائی، للہ رب العالمین، سب کچھ قربان کر کے دسیا کہ جناب ابراہیم علیہ السلام دا مال، جان، اولاد سب کچھ للہ رب العالمین، حتیٰ کہ موت، زندگی، قربانیاں، بیٹے نو ذبح کرنا اور اپنا مال صدقہ و خیرات کرنا، سب کچھ اللہ رب العزت دے واسطے۔ اور یہی پیغام جناب ابراہیم علیہ السلام نے جد امجد جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی امت نو بھی دیتا، اور تمام بعد اچ آن والے لوگاں نو دیتا کہ کامل مسلمان وہی ہوندا ہے کہ جدا سب کچھ وقف اللہ رب العزت دی ذات واسطے ہوندا ہے۔ لیکن ساڈا مال، ساڈی اولاد، ساڈیاں جاناں، دیکھو امیر اہل سنت، بانی دعوت اسلامی، شیخ طریقت، ولی کامل ابو بلال محمد الیاس اتار قادری رضوی زیائی، آپ دا ایک اور مرید، مرد مجاہد، بھارت دے اندر جس کتیا نے رسول پاک صلی اللہ علیہ وسلم دی گستاخی کی تھی، اس دی حمایت دے اندر ایک بولنے والے درزی دا انہاں دنوں دے اندر پھر جے سر قلم کیتا ہے تو وہ بھی مرید مولانا الیاس اتار قادری دا ہے۔ غازی تنویر مرید الیاس اتار قادری دا، سب نو شہرت ملی
غازی ممتاز حسین قادری قائد ملت اسلامیہ اور مرید مولانا الیاس ستار قادری دے بھائی میں اس گل دے اتے ایک فخر کرنا اور میں دعویٰ بھی کر سکنا جے پچھوں میں جے کو کسی بے ایمان نو رلیا جے کسی دی دھون لا کے لیندی پیو بھی مرید الیاس ستار قادری دی ہونا ہے اور رلے نے جناب لیکن گل یاد رکھو سلسلہ تبلیغ ابلاغ دین متین دی خدمت تحریری طور تے تبلیغی طور تے اگر سر انجام دے رہی ہے وہ جماعت دعوت اسلامی ہے لیکن جو علم جناب امیر اہل سنت نے اٹھایا ہے وہ باقیاں نے اٹھایا لیکن جو علم امیر المجاہدین نے اٹھایا کہ ختم نبوت دی چوکیداری اور ختم نبوت پہ پہرا دینا ناموس رسالت مسئلے تے آگے جو انہوں نے علم اٹھایا اسی تنقید اپنے تے نہیں کرانگے دعوت اسلامی اہل سنت و جماعت دی جماعت جے لڑن والے اے نے تے تیار کرن والے او نے جو تیار کر رہے نے تے لڑ رہے نے ہتھیار انہاں دے نے سازو سامان انہاں دا ہے تو اسی الحمدللہ اس جماعت دعوت اسلامی تے فخر کرنے ہیں کہ اس دن ایسے مرد مجاہد پیدا ہو رہے جن دا اعلان یہی ہے للہ رب العالمین ساڈیاں جاناں بھی اللہ واسطے ساڈا مال بھی اللہ واسطے ساڈیاں قربانیاں بھی اللہ واسطے للہ رب العالمین لیکن یاد رکھو لبیک یا رسول اللہ نعرہ لان تے لوگوں نے تکلیف بڑی آج دے دن میں نے فون آ رہا سی کہ حضرت صاحب ایک مسجد جڑی تلاش کرو مولانا صاحب نے مسجد چکڑیا جا رہا میں کیا وجہ کے بنی انہاں کہ جی مسجد اندر لبیک دا نعرہ لگیا تے بندیاں نے کہ جناب مولوی صاحب نے مسجد چکڑ دے سیاسی نعرہ مسجد چلا رہے کام دا یہ حال ہو گیا کہ جناب لبیک دا نعرہ لگے تے امام صاحب نے چھٹی کروا دیو اس قوم دے فیصلے آ گئے لیکن بابا جی فرما گئے فرما پتر لگ دے نعرہ تے قیامت تک لگنا ہے لبیک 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 یا رسول اللہ لبیک زندہ زندہ فقتلوہ فقتلوہ اے جڑا علامہ صاحب نے نعرہ لوایا نا کہ من سب نبیان فقتلوہ جڑا بھی رسول اللہ دے بارے بھونکے او دی گردن اڑا کے رکھ دیو فرمان میرے مصطفیٰ دا لیکن الحمدللہ جے بھارت دے اندر ایک کتی نے رسول اللہ سرکار دے بارے بھونکے تے مرد مجاہد اتھو ہی اٹھے نے اور حمایتی دا سر قلم ہویا اور الحمدللہ وقت قریب نہیں وہ وقت دور نہیں انشاءاللہ وہ وقت بھی آن آڑا ہے کہ اس کتی دا بھی سر پنتو جدا ہوگا جڑا بھی گستاخ ہے وہ دی کوئی جانی ہے تھرین بھی گستاخ رسول کی ایک سزا گستاخ رسول کی ایک سزا اے میں آیت پڑھی کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین جناب ابراہیم علیہ السلام دا جے اے جناب منشور آپ دا یہی طریقہ کہ یا اللہ میریاں نمازاں میریاں قربانیاں میری زندگی اور میری موت للہ رب العالمین
सब दा सब अल्लाह दे वास्ते जे इब्राहिम अलैहिस्सलाम दा ऐलान एवे 1400 साल बाद अज मेरे मुस्तफा दा हर नौकर ताजदारे खत्म नबूवत दा नारा लगा के लब्बैक या रसूल अल्लाह दा नारा लगा के और ऐलान करके दस रहे हैं कि असी भी मनने वाले हैं, मुस्तफा दा कलमा पढ़ने वाले हैं, साड़ियां भी जाना साडे माल साड़ियां औलादा सब कुछ सरकार दी इज्जत तो कुर्बान, सब कुछ हुजूर तो कुर्बान करांगे। या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तुहाडी इज्जत नामूस दी गल आ गई, कोल कुछ नहीं बचा, क्योंकि कलमा सरकार दा पढ़िया, किसी दे बाप दा कलमा नहीं पढ़िया कि जनाब बस चूं कीती एदे चूं कीती। तो जनाब इब्राहिम अलैहिस्सलाम जिंदगी भी अल्लाह वास्ते, मौत भी अल्लाह वास्ते। उस जिंदा रहने का की फायदा जे बंदे गद्दारी करनी, बुज़दिली करनी, मुनाफकत करनी, ओदे नाल मर जाना बेहतर है। जनाब इब्राहिम अलैहिस्सलाम का तज़किरा जो मैं पिछला जुम्मतुल मुबारक ते छोड़िया सी और बाद विच रहनुमाई फरमाई सी जलाली साहब रंगी, और मैं पता नहीं सी चलिया क्योंकि मैं पहले लफ्ज़ ठीक इस्तेमाल कीता सी और बाद विच मेरे को वो लफ्ज़ जिहड़ा सी वो बदल गया सी। तो मैं इस गल दा आदी हां, रिकॉर्ड भी हो रहा है कि अगर मिंबर रसूल दे उत्ते बैठ के लग़्ज़श वाक़े हो जाए तो मेरा हक ये नहीं कि मैं गोठे च बह के रुजू करां। जिस तरह मिंबर रसूल दे उत्ते बैठ के आप लोगों के सामने मैं वाज कर दे मेरे को खता होए तो रियाज़ुस सालिहीन दे अंदर तौबा का तरीका यही है कि उसनु जनाब अगर मजमे दे अंदर तुहाडे कोल कोई खता हुई है तो मजमे दे अंदर ही उस दी भी रुजू की जाए। अगर तुसा ने कोई खुफिया कीता है तो उसकी तौबा भी खुफिया की जाए। तो मैं जिस तरह जनाब इब्राहिम अलैहिस्सलाम दी वालदा ने फरमाया सी, अपने लफ्ज दोबारा रिपीट कर रहे हैं और वाज़ेह कर रहे हैं कि रब और खुदा, लफ्ज रब जेड़ा है ये मेरे तुहाडे वास्ते भी इस्तेमाल हो सकता है। लफ्ज रब दा माना है पालने वाला। कुरान पढ़ो, मैं पीछे अर्ज कर चुका सी, रब्बिरहमहुमा कमा रब्बायानी सगीरा। कुरान पाक दे अंदर जो वालिदैन ने ए हकीकी नहीं मजाजी रब ने, रब दा मतलब पालने वाला, रब वालिदैन भी ने हकीकी नहीं मजाजी, लेकिन लफ्ज खुदा ऐ मेरे को लग़्ज़श हुई सी अपनी, मैं बिल्कुल वाज़ेह कर रहा कि मैं लफ्ज रब दी जगह पे लफ्ज खुदा दा इस्तेमाल कीता है। मैं अल्लाह दी बारगाह दे अंदर हुजूर ए आप सब लोगों को गवाह बना के मैं इसकी तौबा करना चाहना कि अल्लाह ताला महबूब अलैहिस्सलाम दा सदका मेरी इस खता नूं माफ फरमाए। लफ्ज खुदा सिर्फ अल्लाह दी जात वास्ते, रब जेड़ा लफ्ज ए वालिदैन वास्ते इस्तेमाल किया जा सकता है, लेकिन लफ्ज खुदा इस्तेमाल किया, खुदा सिर्फ वही है जो दो जहानों को पालने वाला है, जो कायनात का रब है, जहानों का रब है, आलमीन का रब है। तो सुनो, हमारा ये तरीका नहीं है खता होगी तो नीचे बैठ के कहा बस भी हो गया है। भाई आखिर मरना है, आखिर कब्र में जाना है, इसका हिसाब देना है। अल्लाह ताला अपने महबूब अलैहिस्सलाम का सदका मेरी इस खता को माफ फरमाए। आका अलैहिस्सलाम का सदका जनाब इब्राहिम अलैहिस्सलाम, मैं पिछले जुमे तो की गल थोड़ी इसका आगाज कर रहा, लिल्लाहि रब्बिल आलमीन, जिंदगी मौत सब कुछ अल्लाह वास्ते। जनाब इब्राहिम अलैहिस्सलाम देखिया लोग सूरज की पूजा करते पे, सूरज लोग पूजा कर रहे, आपने फरमा दी पूजा कर दे, हाथ अकबर, आपने फरमा दी पूजा ना करो, भावे चन्न होवे, भावे तारा होवे, भावे सूरज होवे। इब्राहिम उन्होंने खुदा मनदा है जेड़ा चन्न दा भी रब है, तारियां दा भी रब है, सूरज दा भी रब है। आपने इनकार फरमाया, लोग पूजा करते सन, तारे दी भी पूजा करते सन और चन्न दी भी करते सन, सूरज दी भी करते सन। आपने जो सूरज दी जनाब देखी, आपने फरमाया ये रब नहीं हो सकता जेड़ा दिने तुलू हुंदा है ते रात नू गायब हो जाता है। फरमाया इब्राहिम ओनू रब तस्लीम नहीं करता, दिने रवे राती गायब होए। इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम रब खुदा ओनू मनदा है जेड़ा हमेशा वास्ते बरकरार रहने वाला है। दिन नजर आवे तो रात नू गायब हो गए और रब हो सकता।
چند دے بارے آپ نے فرمایا لوگ چند نو خدا مندے، فرمایا ابتدا وچ چند ہور ہوندا، جدو 14ویں تے ہوندا ادوں ہور ہوندا، جدو آخر تے جاندا ادوں گھٹدا گھٹدا ختم ہو جاندا۔ فرمایا ابراہیم اونوں بھی خدا نہیں مندا جڑا ودے بھی تے گھٹے بھی تے ختم بھی ہو جاوے۔ ابراہیم اس رب نو خدا منے جڑا ہمیشہ برقرار رہن والا اور ہمیشہ برقرار رہے گا۔ عالمین دا رب، توجہ فرماؤ، جو میں عرض کرنا چاہ رہا ہوں، نمرود دا اور جناب ابراہیم علیہ السلام دا پہلا مناظرہ، انہیں کہ ابراہیم دسو تہاڈا رب کون ہے؟ آپ نے فرمایا میں رب انہوں مننا، خدا انہوں مننا، جھوٹے تینوں نہیں مندا، انہوں خدا مننا جیڑا زندہ بھی کردا ہے تے موت بھی دیندا ہے۔ زندہ بھی کردا ہے، زندہ بھی کردا ہے، موت بھی دیندا ہے۔ انہیں کہا اے تے کم ہی کوئی نہیں، جیڑا سولی تے چڑھیا سی انہوں رہا کیتا، آزاد کیتا، انہیں کہا لا بھی معاف، انہیں کہا لو جی این موت واقع ہو چکی سی، انہیں پھانسی تے لٹکنا سی، لہذا لو جی اینوں زندگی بخش دیتی گئی۔ تے ایک مسافر بندے نو پھڑ کے انہوں سولی چڑھا دیتا، انہیں کہا لو جی موت بھی ہو گئی، زندگی بھی ہو گئی۔ جناب ابراہیم علیہ السلام فرمان لگے چلا بھی اے تیرا سوال ٹھیک نہیں پر اگلا کرنے ہاں۔ آپ نے فرمایا جی واقعہ ہی خدا ہے، سورج نو ذرا مشرق والو طلوع کر تے مغرب والو غروب کر، ابراہیم پھر مننے خدا کون ہے؟ خدا کون؟ رب کون؟ جناب ابراہیم علیہ السلام آپ نے فرمایا کہ سورج نو مشرق والو طلوع کر، طلوع ہونا جی ادھے الٹ ہو گیا کام، طلوع کرو اور غروب کر، غروب تو ایدے ہونا نا، لاندے ہو گیا نا غروب تے چڑھدیوں آیا نکل، انہیں کہا جی خدا تے انج کرو ایدو سورج اگاؤ تے ایدے سورج نو غروب کرو تے پھر ویکھاں گے۔ او تے نمرود ہو گیا چپ، کیونکہ نہ سورج نو ایدو چڑھا سکدا تے نہ ایدے سورج نو غروب کر سکدا، اے طاقت صرف میرا خدا رکھدا ہے، بندہ نہیں رکھ سکدا۔ خاموش ہویا۔ جناب ابراہیم علیہ السلام نے فرمایا تو جھوٹا ہے، اور پہلا اعلان جناب ابراہیم علیہ السلام نے فرمایا سی کہ جھوٹا کدی بھی رب ہونے دا دعویٰ نہیں کر سکتا۔ فرمایا ابراہیم جس رب نو حقیقی خدا منے او دا ہی توحید دا اعلان کرانگا۔ جناب ابراہیم علیہ السلام واسطے حکم جاری کیتا گیا کہ اگر اے باقی رہن گے تو ساڈی جڑا خدائی دا دعویٰ جھوٹی دا وہ برقرار نہیں رہ سکتا، ساڈی اے نظام نہیں چلے گی، پالیسی نہیں چلے گی، وہ دا نظام چلیا سی۔ تو جناب والا اعلان کیتا گیا لکڑیاں جمع کیتیاں جان، منجیک تیار کیتی جائے اور ابراہیم علیہ السلام نو اگ دے اندر جلا دیتا جائے۔ جناب ابراہیم علیہ السلام نے فرمایا قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس فأتی بہا من المغرب فبہت الذی کفر واللہ لا یہدی القوم الظالمین۔ جناب ابراہیم علیہ السلام نے نمرود کے سامنے کھڑے ہو کے فرمایا او بے ایمانا، او کمینیا، او لانتیا، سورج نو طلوع کرنا اور سورج نو غروب کرنا تے تیرے واسطہ کم نہیں۔ ابراہیم انہوں خدا مندا ہے جڑا دنے طلوع کردا ہے شام نو غروب فرماندا ہے۔ فرما تیرے واسطہ کم نہیں، لکڑیاں جمع کرو۔ اور اس وقت دے اندر اے مائیاں نے لکڑیاں جمع کیتیاں سن منت دے طور تے، کیسی لکڑیاں لے کے جا رہی ہیں سڑیاں منتاں پوریاں ہو جان۔ جناب ابراہیم علیہ السلام واسطے اعلان کیتا گیا کہ لکڑیاں جمع کرو، منجیک تیار کیتی گئی، اگ ڈھیر ساری جمع کیتی گئی۔ جناب ابراہیم علیہ السلام نو منجیک دے ذریعے اگ وال لے جا رہے، ہوا والا فرشتہ، پانی والا فرشتہ، اگ والا فرشتہ آئے۔ جناب ابراہیم علیہ السلام کوئی ساڈی مدد کی ضرورت ہوے، کوئی تہاڈی حاجت ہوے، جناب ابراہیم علیہ السلام نے فرمایا جانتا ہے وہ میرا رب جلیل آگ میں جا رہا ہے، اس کا خلیل، فرمایا جس کے نام پہ جا رہا ہوں آگ جانے ابراہیم کا خدا جانے۔ آپ کی مدد کی کوئی ضرورت ہے؟ حوال آیا انہوں نے کہ ابراہیم علیہ السلام جی حکم فرماؤ کہ اس بالکل اگ دا نام و نشان بھی نہ رہ جائے۔ پانی لایا، کیا جناب ابراہیم علیہ السلام اگ بالکل ختم کر دیتی جائے، بجھا دیتی جائے؟ لیکن جب ابراہیم علیہ السلام نو اگ دے اندر رکھیا گیا تو جناب ابراہیم علیہ السلام اگ دے اندر مسکرا رہے۔ اگ نو اللہ نے حکم فرمایا قلنا یا نار کونی
برداً و سلاماً علی ابراہیم۔ اللہ نے فرمایا کہ اے اگ میرے ابراہیم پہ ٹھنڈی ہو جا، برداً ٹھنڈی ہو جا۔ بعد فرمایا وسلاماً، فرمایا خالی ٹھنڈی نہ ہوئی سلامتی والی بن جا۔ مطلب کی ہویا کہ میرا خلیل تیرے اندر آ چکے ہے، اینی ٹھنڈی نہ ہوئی کہ میرے خلیل نو سردی لگے، اینی گرم نہ ہوئی میرے خلیل نو گرمی لگے۔ وسلاماً، فرمایا سلامتی والی بن جا۔ وسلاماً علی ابراہیم، لفظ علی ابراہیم، اگر علی ابراہیم دا لفظ استعمال نہ ہوندا تو مفسرین کرام فرماندے نے کہ اگ ہمیشہ واسطے ٹھنڈی ہو جاندی۔ علی ابراہیم قید لائی کہ اے اگ ٹھنڈی ہو جا میرے ابراہیم تے، اللہ نے قید لگائی کہ میرے ابراہیم تے ٹھنڈی ہو جا۔ جناب اگر نمرود ہوئے، فرعون ہوئے، نمرود دے مقابلے جناب ابراہیم علیہ السلام آ کے توحید دا اعلان کر دیں، جے فرعون ہوئے او دے مقابلے وچ اللہ تعالیٰ او دے گھرے دے اندر جناب موسیٰ علیہ السلام دی پیدائش ہوئے اور موسیٰ علیہ السلام ٹکر لین تو ہمیشہ واسطے قیامت تک جنہیں میں دین نال ٹکر لئیے او دا انجام برا ہی ہویا ہے، اور وہ غرق ہی ہویا ہے جنہیں میں دین نال ٹکر لئیے۔ جنہیں میں خدای دا دعویٰ کیتا، نمرود، فرعون، دیکھو انہوں دا انجام کی ہویا، انہوں دا حشر کی ہویا۔ ہمیشہ اور سدا بادشاہی میرے رب دیئے، اور وہی رانی اے جھوٹے اور بغیرت جو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ختم نبوت ڈاکہ پاندن، اللہ رب العزت دے بارے ایسے نازیبا الفاظ بول دن، کفریہ کلمات بول دن، ممبراں تے بے کہ بھی اللہ رب العزت دے بارے گستاخیاں کیتیاں جا رہی ہوندی ہیں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی توہین کیتی جا رہی ہوندی ہے۔ لیکن یاد رکھنا ہمیشہ واسطے یاد رکھنا، ہمیشہ سدا بادشاہی میرے رب دیئے، اور وہی بادشاہی کرنے والا ہے، وہی بادشاہی ہمیشہ قائم رہے گی۔ وہی سورج نو طلوع فرمان والا، وہی سورج نو غروب فرمان والا، وہی چند نو پیدا فرمان والا، وہی تاریاں نو پیدا فرمان والا، وہی پورے جہان نو پیدا فرمان والا، وہی عالمین دا رب ہے، عالمین دا خدا ہے۔ اور دے تو بعد کوئی خدا نہیں ہو سکتا، جھوٹے کئی ہو سکتے ہیں اور بڑے نے دعوے بھی کیتے، حقیقی خدا میرا اللہ ہے، اللہ تو بعد کوئی خدا نہیں، حقیقی خدا صرف میرا اللہ ہے، صرف میرا اللہ ہے۔ اور جننے بھی دین دے نال اللہ رب العزت دی ذات دے بارے بولیا، رسول اللہ دی ذات دے بارے بولیا، او دا انجام برا ہویا اور بری موت مریا۔ ہمیشہ واسطے عزت او دی ہونی ہے اور مرتبہ بلند بھی او دا ہونا ہے جڑا اللہ اور اس دے رسول دی عزت دا خیال کردا ہے، اور آقا کریم صلی اللہ علیہ وسلم دی عزت و ناموس تے پہرا دیندا ہے۔ عزت بھی او دی جو حضور تے مر گیا، اے رتبہ بلند بھی ہودا جو رسول اللہ دے نام تو قربان ہو گیا۔ للہ رب العالمین، ساڈا مال، ساڈی جان، ساڈیاں قربانیاں سب کچھ اللہ دی ذات دے واسطے۔ آخر تو میں اعلان کراں گا، ٹائم پورا ہو چکا ہے کہ قربانی دا بالکل وقت آ چکا ہے، غالباً 8 دن باقی نے 10 دن۔ تو جڑے سنگی خود قربانی کرنا چاہن، اپنے گھر دے اندر بکرا کوئی جانور لینا چاہن، سب تو پہلے او جانور نو تکبیر ذبح بھی خود کرن سنت طریقہ ہے۔ دوسرے نمبر تے اگر خود ذبح نہیں کر سکتے تو کوئی بھی بد عقیدہ وہ جانور نو تکبیر نہ کرے، ذبح نہ کرے، ورنہ ضائع ہوندا اندیشہ ہے۔ اور اس کے علاوہ جنہ بھائیاں دے قربانی دے حصے نے جانوراں دے اندر، وہ یہ یاد رکھن کہ جس جانور دے اندر انہوں نے حصہ ڈالے ہے اس دے اندر 7 حصے خالصتاً حنفی، بریلوی، ماتوریدی، سنیاں دے ہون۔ اگر ایک حصہ بھی کسی اور پارٹی دا شامل ہو گیا تو سب دی قربانی ضائع ہو جائے گی۔ ایک یہ مسئلہ نوٹ کر لینا۔ ہاں جی، فتاوی رضویہ شریف امام احمد رضا نے، میں پیش کر دیا گا، میں ذمہ دار ہوں، میں عرض کر رہا ہوں، جو میں کر رہا ہوں میری عرض سن لو۔ 7 حصے نے جانور دے، 7 حصے دے اندر 6 حصے سنی دے، لفظ واضح کر رہا ہوں۔ ایک حصہ شیعہ دا پایا جائے سب دی قربانی ضائع ہوئے گی۔ اساں حصے بچانے نے، قربانیاں بچانیاں نے، اور جو میں مسئلہ کر رہا تھا ذمہ دار میں دکھا سکتا ہوں الحمدللہ۔ نیکسٹ جمعۃ المبارک کے فتاوی رضویہ شریف میرے سامنے ہوگا، میرے سامنے ہوگا۔ قرآن پاک مکمل جڑا ہے، قرآن اور حدیث دو چیزاں تے دین مکمل ہوئے گا۔ دین مکمل کنیاں چیزاں تے ہے؟ دین مکمل کنیاں چیزاں تے؟ جناب جی تساں بھی قرآن پاک کی ثابت نہیں ہونا،
میری گل سنو، ہر مسئلے کا حل قرآن وچ نہیں، ہر مسئلے دا حل قرآن وچ نہیں، ہر مسئلے دا حل حدیث وچ نہیں. میری گل سنو، نہیں نہیں، دین کنیاں چیزاں تے مکمل ہوا ہے؟ میں جو عرض کر رہا دین مکمل کنیاں چیزاں تے ہوا ہے؟ بھائی میری گل سن لو، میری گل سن لو سرفراز بھی، ایک منٹ میں دسنا، میری گل سنو بھائی، میں جواب دینا پرامن طریقے نال دینا. بھائی میری گل سنو، جواب میں دینا چاہنا، گل میری سنو. بھائی جان سوال میرے تے کیتا ہے، میری گل سنو. میں مسئلہ بیان کیتا ہے اور میں امام احمد رضا دی فکر رکھن والا، ٹھیک ہے، اور میں فکر بھی اپنے امام احمد رضا دی ہی بیان کرنی ہے. 7 حصے جانور دے اندر ایک قصہ کسے بد مذہب دا پایا جائے، کسے وہابی شیعہ دا پایا جائے. شیعہ کون ہے جی؟ میری گل سنو جی، میری گل سنو، جواب میں دے رہا. میری گل سنو، بد عقیدہ کینوں آندے نے؟ بد عقیدہ دی تعریف کی ہے؟ بد مذہب کی تعریف کی ہے؟ دین کنی چیزاں تو مکمل نہیں. اچھا جی ایک منٹ، جو جانور دے اندر حرام چیزاں نے قرآن وچ ہے کٹ دو، کٹ دو. ایک منٹ جی میں دس دو، مینوں کٹ دو. جانور دے اندر کڑیاں کڑیاں چیزاں مکروہ نے، حرام کڑیاں نے، مینوں کٹ دو. قرآن جھوٹو. میں گل کر رہا دین کنیاں چیزاں تے مکمل ہے؟ جواب دو. میں جڑی گل کر رہا میں وہ ذمہ دار ہاں. قربانی نہیں ہوے گی، نہیں ہوے گی. اگر جانور دے اندر حصہ ہے تو 7 حصے خالصتاً اہل سنت و جماعت دے ہی ہون، حنفی بریلوی سنی ہون. امام محمد رضا دی فکر ہے ہی جناب. یہ تو میں تمہیں کہاں گا اگلے جمعہ المبارک ہوتے تے میں ایک کتاب نہیں کئی کتاباں لے کے آواں گا کہ ساڈی قربانی نہیں ہوے گی اور ساڈا اہل سنت دا اے تے اجماع ہے. میں لے کے آواں گا، میں لے کے آواں گا، ٹھیک ہے. ٹائم ہو چکے ہے. اگر اس مسئلے تے میں ممبر تے بیٹھ کے اس چیز نو لمبا طویل نہیں کراں گا. اگر کسی بندے نو مسئلہ ہوے تے میرے کول آ جائے.